سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ اللہ رب العزت نے یہ کائنات بنائی، انساناں نو پیدا کیتا، جنات نو پیدا کیتا، تو اس کائنات دے بناؤن دا، انساناں اور جناں نو پیدا کرن دا کوئی مقصد بھی ہے، بغیر مقصد دے اللہ نے پیدا نہیں کیتا، اور وہ مقصد خود اللہ رب العزت نے قرآن پاک دے اندر بیان فرمایا، وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ، جنہ اور انساناں نو میں اس واسطے پیدا کیتا ہے کہ وہ میری عبادت کریں۔ اللہ نے اپنی عبادت واسطے اسانوں پیدا کیتا، اساں اللہ دی عبادت واسطے دنیا تے آئے ہاں، اور عبادت دیاں ترائے قسمہ ہونیاں ہیں، جہڑیاں اساں اپنی نماز دے اندر انہاں عبادت دیاں قسمہ دا اقرار کریں دیاں، التحیات للہ، اے اللہ زبان دے نال جڑیاں عبادتاں ادا ہونیاں ہیں، ذکر اذکار ہو گیا، پکار ہو گئی، اے اللہ او زبان دے نال ادا ہونے والیاں عبادتاں بھی صرف تیرے واسطے، والصلوات، اور جیڑیاں عبادتاں جسم دے باقی اعضاء دے نال ادا ہونیاں ہیں، رکوع، سجدہ، طواف، اے اللہ اے ساریاں عبادتاں بھی صرف تیرے واسطے، والطیبات، اور اے اللہ جیڑیاں عبادتاں دا تعلق مال دے نال ہے، جیڑیاں مالی عبادتاں ہیں او بھی صرف تیرے واسطے، زکوٰۃ، عشر، فطرانہ، اور اسی طرح نظر نیاز مال دے ذریعے ادا ہونے والیاں عبادتاں ہیں، اے اللہ اے بھی ساریاں عبادتاں صرف تیرے واسطے ہیں۔ تو جتنیاں بھی عبادتاں ہیں مسلمان دا کم ہے ساریاں عبادتاں صرف اللہ واسطے خاص کرے۔ مکہ دے مشرکاں دا اللہ پاک نے ذکر کیتا کہ وہ شرک کریں دی ہن، پکار کریں دی ہن، اللہ دی بھی پکار کریں دی ہن، لیکن نال اپنے معبوداں دی، اللہ دے نبیاں اور ولیاں نو جرا اللہ نال شریک کر رکھائی انہاں دی بھی پکار کریں دی ہن، اللہ دے نا دے بھی رکوع اور سجدے کریں دی ہن، اللہ دے گھر بیت اللہ دا بھی طواف کریں دی ہن، لیکن نال نال جیڑے انہاں اپنے معبود بنائے ہوئے ہن، اللہ دے نیک بندہ نو اللہ نال شریک کر رکھائی انہاں دے بھی رکوع سجدے کریں دی ہن، اللہ دے نا دے نظر نیاز دیں دی ہن، اللہ دے نا تے حصہ کڑھیں دی ہن، لیکن نال نال اپنے بنائے ہوئے معبوداں دے نا تے بھی حصہ کڑھیں دی ہوندی ہن۔ اللہ پاک نے دا ذکر فرمایا 8ویں سپارے دے اندر سورۃ الانعام دے اندر، وَجَعَلُوا لِلَّهِ مِمَّا ذَرَأَ مِنَ الْحَرْثِ وَالْأَنْعَامِ نَصِيبًا، مکہ دے مشرک اللہ نے جیڑیاں انہاں واسطے کھیتیاں تے فصلاں بنائیاں ہن، اللہ نے جیڑے انہاں واسطے جانور پیدا کیتے ہن، اللہ دیاں بنائی ہوئیاں فصلاں دے وچوں، اللہ دے پیدا کیتے ہوئے حلال جانوراں دے وچوں، وَجَعَلُوا لِلَّهِ مِمَّا ذَرَأَ مِنَ الْحَرْثِ وَالْأَنْعَامِ نَصِيبًا، اللہ دے نا دا حصہ بھی مقرر کریں دے ہوندیاں، جو اے اللہ دے نا دا حصہ، اے میری کنک ہوئی اس دے وچوں اتنا حصہ اللہ دے نا دا، کھجوراں دا باغ ہوئے کھجوراں ہوئیں تا اللہ دے نا دا حصہ، جو ہوئیں تا اللہ دے نا دا حصہ، جانوراں دے وچوں بھی اللہ دے نا دا حصہ کڑے نے ہوندیاں، لیکن اللہ دا حکم ہے جو صرف میرے نا دا حصہ کڈو، صرف میرے نا دی نظر نیاز دیو، لیکن مکہ دے مشرک اللہ دے نا دا حصہ بھی کڈے نیاں تے اللہ دے نبیاں اور ولیاں دے نا دی نظر نیاز بھی من کے حصہ کڈے نیاں، فقالوا ھذا للہ بزعمہم، اللہ پاک نے فرمایا اپنے گمان دے مطابق آکھ دیاں
اے حصہ اللہ دے نام دا، وہذا لشرکائنا تے اے حصہ ساڈے شریکاں دا، اے جڑا ساڈا غلہ ہویا ہے اس دے وچوں اے ڈھیری اللہ دے نام دی ہو گئی تے اے علی ڈھیری اساڈے شریکاں دے نام دی، فلانے نبیاں تے ولیاں تے پیراں دے نام دی نظر دے طور تے اللہ دے نام دا حصہ بھی کڈھا تے اپنے شریکاں دے نام دا حصہ بھی کڈ چھوڑا۔ فما کان لشرکائہم فلا یصل الی اللہ تے جیڑا انہاں دے شریکاں دا نام دا حصہ نکلا ہویا ہوندا ہی، اگر اس ڈھیری دے وچوں کچھ کھجوراں کچھ دانے اللہ دے نام دی نکلی ہوئی ڈھیری دے اندر آ کے رل ونجو نا تا کمب ویندے ہوندیاں، ایک ہو گیا ہے اساڈے معبود اساڈے تے ناراض ہووے سن جو اساڈے حصے دی حفاظت کیوں نہیں کیتی گئی، اساڈے نا تے حصہ کڈ کے تے وات اس دے وچ کمی بیشی کیوں ہوئیے کہ تھائیں اساڈے پیر تے اساڈے فقیر ناراض نہ ہو ونجن۔ پیراں دے نام دی نکلی ہوئی نظر نیاز، شریکاں دے نام دی نکلی ہوئی نظر نیاز اللہ دے نام دے نکلے ہوئے حصے دے وچ شامل نن تھیون دیندے۔ وما کان للہ فہو یصل الی شرکائہم تے جڑا اللہ دے نام دا حصہ نکلا پیا ہوندا ہی اس دے وچوں کچھ دانے نکل کے انہاں دے شریکاں والے حصے دے وچ رل ونجو نا کوئی پرواہ نہ کریں دے، خیر اللہ بے نیاز ہے، اللہ نو کیڑی دانا دی لوڑ ہے، اے بھی تا اللہ دے نیک بندہ دے نام دا حصہ نکلا پیا ہے، جو اللہ دے نام دے حصے دے وچوں کوئی شے اڈے رل گئی ہے تا اللہ دی اپنی مرضی ہو سی۔ جتنا ڈر اللہ دا ہونا چاہیے اس تو زیادہ ڈر پیراں تے فقیراں دا انہاں دے ذہن دے اندر، جتنا اللہ دا حیا ہونا چاہیے اس تو زیادہ وہ اپنے معبوداں دا حیا پہ کریں، اس تو زیادہ اللہ دے ڈر تو زیادہ اپنے معبوداں دا ڈر دل دے اندر بلا کے دے۔ ساء ما یحکمون اللہ پاک نے فرمایا بہوں بھیڑے فیصلے نہ لوکاں دے، بڑا برا کم پہ کریں کہ ایک تا اللہ دے نام دا صرف حصہ کڈنا آئی تے انہاں غیراں دے نام دی نظر نیاز کڈ رکھیے، شرک والا کم کر رکھے نے تے وقت جنہیں اللہ دا حیا ہونا چاہیے اللہ دا حیا انہاں دے ذہن دے اندر کوئی نہیں تے اپنے معبوداں دا ڈر اتنا زیادہ ہے، اور نال و تخ دے کے اے سانو اللہ دا دتا ہویا حکم ہے، اللہ سانو حکم دیتا ہے جو میرے نام دا حصہ بھی کٹھا کرو تے میرے نیک بندہ دے نام دی نظر نیاز بھی دیتی کرو۔ اے سانو اللہ آکھے، اللہ دا سانو دیتا ہویا حکم ہے جو اساں اللہ دے نیک بندہ دے نام دی نظر نیاز دساں، اللہ دے نیک بندے خوش ہوئے سنتے وقت اللہ بھی خوش ہوئے سی، اے کام اساں اللہ دے حکم دے مطابق پہ کریں دیاں، اللہ دے ہوتے انہاں بہتان بن گدا۔ اللہ پاک نے فرمایا افتراء علی، اے انہاں اللہ دے ہوتے بہتان بن چھوڑے، سیجزیہم بما کانوا یفترون، جرے اللہ دے بارے جھوٹ گھڑیں دے پین ان قریب اللہ انہوں پورا بدلہ دے سی۔ اور اللہ پاک نے فرمایا کہ اللہ دا حکم کے ہے، اللہ تو علاوہ کہیں ہور دے نا دی جری تساں نظر نیاز دیتی ہے تو سانخ دیو اللہ دا حکم نہیں بلکہ اللہ پاک نے تو سنو حرام قرار دیتا ہے۔ انما حرم علیکم المیتۃ والدم ولحم الخنزیر وما اہل بہ لغیر اللہ، اللہ پاک نے توارے ہوتے حرام کر دیتا ہے مردار نو، حلال جانور ہوئے تے ذبح کیتے بغیر مر گیا، اللہ پاک فرمانے اے مردار جانور میں اللہ نے توارے ہوتے حرام کر دیتا ہے، اور خون نو بھی توارے ہوتے حرام کر دیتا ہے کہ جرا خون پہ نکل دے جانور دے وچوں اے بھی توارے ہوتے حرام ہے، اور خنزیر دے گوشت نو بھی توارے ہوتے حرام کر دیتا ہے،
اور فرمایا وما اہل بہ لغیر اللہ، اللہ تو علاوہ جیری کسے نبی دے نا دی، کسے ولی دے نا دی، کسی پیر دے نا دی، کسی قبر دے ہوتے، کسی دربار دے ہوتے جیری نظر نیاز منی ویسی، اللہ تو علاوہ کسی ہور دے نا دی منی ہوئی نظر نیاز نو بھی اللہ نے حرام کر دیتا ہے توارے ہوتے، جنہیں مردار حرام ہے، جنہیں خنزیر حرام ہے، یار اللہ تو علاوہ کسی ہور دے نا دی منی ہوئی نظر نیاز بھی حرام۔ اور ایک آخ دن کہ اللہ نے حکم دیتا ہے جو سارے پیران تے ولیاں دے نا دی نظر نیاز دیون دا، اللہ فرماندا ہے میں تا حکم نہیں دیتا، میں تا اس نو خنزیر تو بھی ودھ کے حرام قرار دیتا ہے۔ اتنا منحوس عمل ہے کہ اللہ نے ایک جانور نو پیدا کیتا تے اس نو اللہ دی مخلوق دے نا دے نظر نیاز پہ دیندا ہے۔ اللہ نے ایک شے پیدا کیتی تے اللہ دے نا دی نظر نیاز دیونی آئی تے مخلوق دے نا دی نظر نیاز پہ دیندا ہے۔ اللہ پاک فرمانے خنزیر تو بھی ودھ کے اے حرام ہو گیا، اتنا حرام ہو گیا جو علماء کرام نے مسئلہ بیان کیتا ہے، جیرا جانور کوئی بندہ ایک دفعہ کسی دربار دے نا تے نظر نیاز من چھوڑے، اے فلانا مرغا فلانے پیر دے دربار تے میں نظر نیاز پہ منے نا، اے فلانا جانور فلانے دربار تے میں نظر نیاز پہ کرے نا، اتنا حرام ہو ویندا ہے جتنا خنزیر حرام ہے۔ باویں استیون بسم اللہ پڑھ کے بھی ذبح کرے پیا کہ نہیں حلال نہیں ہو سکتا۔ جنہیں خنزیر تے انسان بسم اللہ پڑھ کے ذبح کرے، خنزیر کے نہیں حلال نہیں ہو سکتا، اے جانور حلال ہے لیکن اس دی زبان چو نکلن والا کلمہ اتنا پلیت ہے کہ اس نے حلال جانور نو بھی حرام کر دیتا۔ اور اللہ پاک فرمانے میں اللہ نے تتوانو حکم دیتا ہے جو اللہ دے نا تے حصہ کڈھا کرو، اللہ دے نا تے دیتا کرو۔ یا ایہا الذین آمنوا انفقوا من طیبات ما کسبتم ومما اخرجنا لکم من الارض، اے مومنو میں اللہ دا تواڈے واسطے حکم ہے کہ جیری بھی تساں کمائی کریں دیو اپنی پاکیزہ تے حلال کمائی دے اندروں اللہ دے نا دا حصہ کڈھا کرو، اللہ دے نا تے حصہ دیتا کرو۔ وَمِمَّا أَخْرَجْنَا لَكُم مِّنَ الْأَرْضِ، اور زمین دے وچوں جیری پیداوار اساں تانوں دتی ہے، زمین دی پیداوار دے وچوں بھی اللہ دے نا دا حصہ کڈھا کرو۔ انسان دی جتنی کمائی ہے، مال دولت سونا چاندی پیسہ تجارت دا سامان، اس دے وچوں زکات کڈنی ہے اللہ دے نا دے حصہ زکات دے نا تے، اور جتنی فصلاں ہیں جتنی زمین دی پیداوار ہوندی ہے اس دے وچوں حصہ کرنا ہے اللہ دے نا دا، اس نو عشر آکھا ویندا ہے۔ تو عشر بھی کڈنا ہے، زکات بھی دیونی ہے۔ اللہ نے جیرا تانوں مال دولت دیتا ہے، پیسہ دیتا ہے، سونا چاندی، اس دے وچوں بھی اللہ دے نا تے حصہ کڈو، زکات دیو 40واں حصہ، اور جیری اللہ نے تانوں زمین دی پیداوار دیتی ہے اس دے وچوں بھی عشر کڈو، بارانی زمین دا ڈاواں اور جیری زمین تے پانی دا خرچہ تھیندا ہوئے اس دے وچوں 20واں حصہ کڈنا ہے۔ اللہ پاک نے فرمایا وَهُوَ الَّذِي أَنشَأَ جَنَّاتٍ مَّعْرُوشَاتٍ وَغَيْرَ مَعْرُوشَاتٍ، او اللہ ہی دی ذات ہے جس نے باغات نو پیدا کیتا، مختلف قسم دے دنیا دے اندر باغ پیدا کیتے، معروشات کچھ باغ ایسے جیندی اپنی مضبوط لڑی نہیں ہوندی، مضبوط تنا نہیں ہوندا، خود اپنے تنے دے اوتے نہیں کھلو سکدے، ویلاں دی شکل دے اندر ہوندن تے چھتریاں بنائیاں ویندیاں انہاں دیاں، جنہیں انگوراں دے باغ ہوندن، انگور دی ویل ہوندی ہے اس واسطے پہلے انتظام کیتا ویندا ہے جو انگور دی ویل اس دے اوتے چڑھدی ویسی۔ وغیر معروشات، اور کچھ ایسے باغ بھی ہیں جہدیاں چھتریاں
کھیتیاں بناؤن دی ضرورت نہیں پوندی انہاں دا اپنا تنا اتنا مضبوط ہو جائے جو درخت بن ویندا ہے جس طرح امب دے باغات مالٹے دے باغات امرود دے باغات والنخل والزرع مختلفا اکلہ اور اللہ پاک نے فرمایا کھجوراں بھی پیدا کیتیاں اللہ نے تمہارے واسطے والزرع اور کھیتیاں پیدا کیتیاں تمہارے واسطے مختلفا اکلہ انہاں کھیتیاں دے مختلف ذائقین پھلاں دے بھی مختلف ذائقین والزیتون اور زیتون پیدا کیتا تمہارے واسطے والرمان اور انار پیدا کیتن تمہارے واسطے متشابہا وغیر متشابہ جتنے پھل پیدا کیتن اللہ نے جتنیاں کھیتیاں پیدا کیتیاں جتنے میوے پیدا کیتن انہاں دے وچوں کچھ ایسے ہیں جہدیاں شکل و صورتاں ایک دوجے دے نال ملدیاں جلدیاں کہندے رنگ ملدے ایک دوجے نال کہندا ذائقہ تھوڑا بہوں ملدا ہے تے کچھ ایسے ہیں جہدی آپس دے اندر شکل و صورت نہیں ملدی رنگ اور ذائقے نہیں ملدے کلو من ثمرہ انہاں دے پھلاں دے وچوں کھاؤ اذا اسمرا جس وقت انہاں دے پھل تیار ہو ونجن کھیتی تیار ہو گئی ہے کھاؤ اللہ دا حکم ہے پھل تیار ہو گئے باغات دے تا کھاؤ اللہ دا حکم ہے لیکن وآتو حقہ یوم حصادی جیری کھیتی توانو اللہ نے عطا کیتی جیرا باغ توانو اللہ نے عطا کیتا جیرا میوہ توانو اللہ نے عطا کیتا اس دا حق بھی تساں ادا کرنا ہے اللہ دے نا دا حصہ کرنا ہے اور کیرے دہاڑے دا حصہ یوم حصادہ جس دہاڑے اس نو کٹا ویندا ہے کھیتی نو جس دہاڑے کٹا گیا پھل جس دہاڑے لہائے گئے اکثر ہوندہ ہے سوال کہ جی سارا خرچہ اتنا تھی ہے ڈھواوی دا خرچہ تھریشر دا خرچہ وغیرہ وغیرہ وہ خرچے کڑھنے کے نن کڑھنے تو اللہ پاک نے قرآن پاک دے اندر جیرا حکم دیتا اس تو صاف اشارہ ملا آتو حقہ یوم حصادی جیرے دہاڑے تمہاری کھیتی دی کٹائی ہوئیے اس دہاڑے جتنی پیداوار تمہارے حصے چ آندھی پئیے اس دے وچوں حصہ کرنا ہے اور لازمی گل ہے جیرے دیہاڑے کٹائی تھئی اجاں اس دے وچوں ڈھواوی دا خرچہ بھی کونی نکلا اجاں اس دے وچوں کوئی تھریشر دا خرچہ بھی کونی نکلا یعنی جتنی بھی پیداوار ہوئی ہے اس دے وچوں حصہ کرنا ہے خرچے وچوں نہیں کرنے کیوں اس واسطے کہ او شریعت نے پہلے ہی انسان نو رعایت دے دیتی ہے کہ عشر دا اصل دے اندر ڈاواں حصہ ہوندا ہے بارانی زمین دے اندر ڈاواں حصہ کیونکہ اس دے وچ محنت گھٹ ہے پانی دا خرچہ کوئی نہیں بیج راہ چھوڑا اور اللہ دی آستے زمین نو چھوڑ دیتا بارشاں ہو سن فصل ہو سی اس دے اندر خرچہ کوئی نہیں اسے واسطے اس دا ڈاواں حصہ اور جیری زمین دے اندر خرچہ ہوندا ہے پانی دا خرچہ مختلف اخراجات تو اس دے اندر چونکہ اخراجات ہونے انہیں اخراجات نو دیکھ کے تے شریعت نے رعایت دیتی ہے کہ اتھے 20واں حصہ دیو تے جیرے اخراجات سارے ہونے اس دی شریعت پہلے ہی اسانو رعایت دے چھوڑیے لہذا دوبارہ انہوں اخراجات نو کڈھن دا سوچنا اے درست نہیں شریعت نے رعایت دے چھوڑیے پہلے دی چنانچہ انسان نے زکوٰۃ بھی دیونی ہے اللہ دے نا دی اور عشر بھی دیونا ہے اللہ دے نا دا اور اے دیونا ضروری ہے اللہ دے نا دا دیونا مال دے وچوں ضروری ہے جیرا بندہ اللہ دے نا دا حصہ نہیں دیندا زکوٰۃ ہے لازم ہے اس تے لیکن نہیں دیندا عشر لازم ہو گیا اس تے لیکن نہیں پہ دیندا تو اللہ پاک نے ایسے بندے واسطے بڑی سخت قسم دی وعید بیان فرمائی ہے کہ ایریا بندہ اس بندے دا قیامت ڈاڑے کے حال ہونے جیرا بندہ دنیا دے اندر اللہ دے نا تے حصہ نہیں کڈھیندا ہوندا اللہ پاک نے فرمایا سورۃ التوبہ دے اندر والذین یکنزون الذهب والفضة ولا ينفقونها فی سبیل اللہ
جیرے لوگ سونے اور چاندی دے خزانے بڑھائی پین سونے اور چاندی نو اپنے کول کٹھا کیتی پین ولا ينفقونها فی سبیل اللہ اور اللہ دی راہ تے خرچ نہیں کریں دے اللہ دے نام دا جیرا حصہ لازم ہو چکا ہے نہیں پہ ادا کریں دے فبشرہم بعذاب علیم میرے پیغمبر انہاں لوگاں نو دردناک عذاب دی خوشخبری سنا دیو انہاں واسطے میں اللہ نے بڑا دردناک قسم دا عذاب تیار کر رکھا ہے اے اللہ کیرا عذاب ہونا ہے یوم یحما علیہا فی نار جہنم جیرے نہ سونا اور چاندی جیرے مال دنیا دے اندر اکٹھے کر رکھے نے تے اللہ دے نا دا حصہ نن دین دے جہنم دی اگ دے اندر انہاں دے مالا نو سٹ کے تپایا ویسی انہاں مالا نو گرم کیتا ویسی جہنم دی بھا دے اندر تے جیلے گرم ہووے سن انتہائی سرخ ہووے سن انگارے دی طرح بنوے سن فتقوا بہا جباہہم وات انہاں لوگاں دے متھے نو داغا ویسی متھے تے لایا ویسی انہاں لوگاں دے وہ مال جرا اکٹھا کیتی پین تے زکاة نن پہ دیں دے اللہ دے نا دا حصہ نن پہ کڑیں دے وجنوبہم اور انہاں دے پاساں دے اتے لایا ویسی تے داغا ویسی وظہورہم اور انہاں دیاں کنڈھاں نو بھی داغا ویسی انہاں دے مال دے نال کیونکہ جس وقت انہوں آکھا ویندائی اللہ دے نا دا حصہ کڈو تا سب تو پہلے انہوں دے متھے تے واٹ چڑھ دیاں محنت ساڑی تے منگوڑے آوڑیں اساں محنتاں کیتیاں تے انہاں آوڑیں ساڑے کو جو اللہ دے نا دا حصہ رہو پہلے چونکہ متھے تے واٹ پوندیاں اس واسطے اللہ پاک فرمایا قیامت والے دہاڑے جہنم دے اندر انہاں دا مال انہاں دے متھے تے لا کے تے داغا ویسی وات کانڈ پھیر کے جس وقت مڑ دیاں تا پاسے انہاں دے پہلے پھر دیوں دیاں پاساں دے بھار بھی داغا ویسی وات کانڈ دے کے تے مڑ ویندیاں تا کانڈ تے بھی لایا ویسی جیرے جیرے انداز دے نال انہاں تکبر کیتا اللہ دے حکم تو منہ پھیرا انہیں آزاد تے داغا وجنے اور نبی علیہ السلام نے فرمایا کلما بردت اعیدت جس وقت بھی او مال انہاں دا ٹھڈا ہوئے سی انگارا جس وقت لوہیا بنویندہ گرم ہو کے تھوڑی دیر تو بعد او ٹھڈا ہوئیندہ دوبارہ وات نیار تپا کے جہنم دی بھا دے اندر وات دوبارہ نیار داغا وننے انہوں بار بار انہوں تکلیف دیتی وننی ہے نبی علیہ السلام نے فرمایا من آتاہ اللہ مالن جس بندے نو اللہ پاک نے دنیا دے اندر مال و دولت عطا فرمایا فلم یؤد زکاتہ تے اس بندے نے دنیا دے اندر اپنے مال دی زکات ادا نہیں کیتی اپنے مال دی زکات بن دی آئی اللہ دے نا دا حصہ بن دا آئی لیکن نہیں دیتا مسل لہو یوم القیامت شجاعا اقرا قیامت علی دہاڑے اس دے مال و دولت نو اللہ پاک ایک گنجے سپ دی صورت دے اندر اس دے سامنے گھنا سی سارا اس دا مال و دولت سونا تے چاندی گنجے سپ دی صورت دے اندر اس دے سامنے آوے سی سپ دے منہ دے اندر ایک زہر دی تھیلی ہوندی ہے لیکن اس جہنم دے اندر قیامت علی دہاڑے جرا سپ بنا کے اس دے سامنے پیش کیتا ویسی لہو زبیبتان اس دے منہ دے اندر ڈوں زہر دیاں تھیلیاں ہونیاں جہنم دا عذاب پہ ہوندہ ہے تے ایک زہر دی تھیلی بھی اتھے کافی ہونی ہے جو اتھے عذاب ہونا ہے دنیا دے حساب تو ود کے او معاملہ ہونا ہے لیکن نبی علیہ السلام نے فرمایا ڈوں زہر دیاں تھیلیاں سن اور وات او سپ یطوقہ یوم القیامہ او بندہ جیرا دنیا دے اندر اللہ دے نا دا حصہ نہیں کڑھیندا اس دے مال و دولت نو سپ بنا کے تے او سپ اس دی گردن دے اندر ولیٹا ویسی توک بنا کے اس دے گلے دے اندر سٹ گتا ویسی سپ ولا کے کھاسی تے اس دے گلے نو گھٹے سی
ثم یاخذ بلہزمتیہ وات اس دے ڈوہائیں جبڑاں دے وچوں سپ نپ گنسی اور ڈنگ مرے سی اس نو اڈوں گلا بھی گھٹیندا پیا ہے اڈوں سپ نپی کھلوتا ہے جبڑاں دے وچوں ڈنگ بھی مریندا پیا ہے زہر بھی پیندا پیا ہے اور نال نال او سپ اے گل بھی آکھے سی آنا مالو کا آنا کنزو کا میں تیرا اوہ مال ہاں جڑا تو کٹھا کر کے رکھی پیائیں تے اللہ دے نا تے حصہ نہیں پیا دیندا تیرے میں اوہ خزانہ جیرے خزانے تے کٹھے کر کے رکھ رکھے ہیں کہ مینوں کم آسن اج اوہ تینوں انجام پیا مل دے اللہ پاک نے فرمایا ہاذا ما کنزتم لانفسکم انہاں نو آکھا ویسی ایا توارے خزانے جڑے تساں اپنے واسطے جمع کر رکھے ہیں فذوقوا ما کنتم تکنزون جڑے مال دولت کٹھے کر رکھے ہیں گھنو مزے انہاں مال و دولت دے گھنو مزے اس پیسے دے جس دے وچوں زکات نہ دتی گھنو مزے اس مال دے جس دے وچ اللہ دے نا دا حصہ بندا اے تے تساں نہیں دتا کتنا سخت عذاب قیامت والے دہاڑے اگر اللہ دے نا دا حصہ نہیں کڈھا اور صرف قیامت والے دہاڑے دے اندر ہی یہ عذاب نہیں ہونے اگر اللہ دے نا دا حصہ نہ کڈھا ونجے دنیا دے اندر ہی مختلف قسم دے عذاب آویں نبی علیہ الصلوۃ والسلام دا فرمان ہے آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا خمس بخمس اے میرے صحابہ 5 برائیاں ایسیاں ہیں جیلے لوگ 5 برائیاں کرن لگ وے سن انہاں دے بدلے دے اندر دنیا دے اندر ہی انہاں دے اوتے 5 قسم دے عذاب آونے شروع ہوئے سن ہر برائی دے بدلے دنیا دے اندر ہی عذاب آونے شروع ہوئے سن صحابہ کرام نے پوچھا اے اللہ دے نبی او کیریاں 5 برائیاں تے کیرے 5 عذاب نبی علیہ السلام نے فرمایا ما ناقص قوم العہدا کوئی بھی قوم جیری وعدہ خلافی شروع کر دے وے اپنے وعدہ نو پورا نہ کرے الا سلط اللہ علیہم عدوہم اللہ انہاں دے اتے انہاں دے دشمن مسلط کر دیندا ہے انہاں دا امن و امان تباہ ہو ویندا ہے دشمن دے تلے آویں دشمن مسلط ہووے سی اے برائی دی سزا دنیا دے اندر ملوے سی وما حکموا بغیر ما انزل اللہ اور جیرے لوگ اللہ دی نازل کردہ کتاب قرآن دے مطابق فیصلے نہیں کریں دے جیرے لوگ اپنے فیصلے اپنی مرضیاں نال کرنے شروع ہوئے سن اللہ دے قرآن دے نال فیصلے کرنے لوگ چھوڑ دے سن اللہ فشا فیہم الفقر اللہ انہاں دے اندر بھوک نو عام کر دے سی انہاں دی معیشت تباہ ہوئے سی فقر و فاقہ انہاں دے اندر عام ہوئے سی اور ایک حدیث اندر فرمایا جعل اللہ بأسہم بینہم اللہ انہاں نو آپس دیاں لڑائیاں دے اندر مبتلا کر دے سی آپس دیاں خانہ جنگیاں تے فرقہ واریت دے اندر مبتلا کر دے سی جیرے لوگ اللہ دے قرآن دے مطابق فیصلے نہ کرے سن اج اساڈا ملک اسلام دے نا تے بنایا ملک لیکن عدالتاں دے اندر ونجو قرآن دے مطابق فیصلے کوئی نہیں انگریز دے نظام دے مطابق فیصلے قرآن دا نظام نہیں انگریز دا نظام پہ چل دے تے معیشت تباہ ہے جی فلانی حکومت آئی تے اس نے تباہ کی تھی فلانی حکومت آسی تے او بچا گن سی فلانی حکومت آسی تے او امن گھناسی جبکہ نبی علیہ السلام سچے نبی دی سچی زبان دے وچوں سچا فرمان کہ جتنے تک لوگ قرآن دے مطابق اپنے فیصلے نہیں کرنے اتنے تک نہ آپس دیاں جنگاں ختم ہونیاں اور نہ ہی معیشت دی تباہی ختم ہو سکتی ہے من آرض عن ذکری فإن له معیشتا ضنکا جرے لوگ اللہ پاک نے فرمایا میرے قرآن تو منہ پھیر گنن قرآن دے مطابق اپنے فیصلے نہیں کریں دے میں انہاں دی معیشت نو تنگ کر دینا تو نبی علیہ السلام نے فرمایا دوجی برائی کہ جیرے قرآن دے مطابق فیصلے نہ کرے سن
اللہ انہاں دے اندر فقر و فاقہ عام کر دے سی، آپس دیاں خانہ جنگیاں شروع ہوئے سن۔ وما ظہرت فی القوم الفاحش، جس قوم دے اندر بے حیائی پھیل وے سی، جس قوم دے اندر بے حیائی اعلانیہ طور تے عام ہوئے سی، الا فشا فیہم الموت، اس قوم دے اندر موت بھی ود وے سی۔ اور ایک حدیث اندر آندا ہے مختلف قسم دیاں بیماریاں اس قوم دے اندر آونیاں شروع ہوئے سن، جیڑیاں پہلی کسے لوگاں دے اندر بیماریاں دا نام بھی کوئی نہیں ہوندا، ایسیاں نویاں بیماریاں آوے سن اور موت بہت زیادہ پھیل وے سی اس وقت جیلے بے حیائی پھیل سی۔ اور چوتھی برائی نبی علیہ السلام نے فرمایا وما طفف المکیال والمیزان، جیرے لوگ ناپ تول دے اندر کمی بیشی کرنا شروع کرے سن، ناپ تول دے اندر کمی بیشی کرے سن، تا اللہ انہاں دے اتے قحط سالیاں نازل فرما دے سی، انہاں دے اتے اللہ قحط سالیاں نازل فرما دیونیاں، الا منع النباتا، تے اللہ انہاں دیاں فصلاں خراب کر دے سی، فصلاں انہاں دیاں کونن صحیح ہوونیاں، قحط سالیاں آونیاں، اور وجور السلطان، انہاں دے اتے بادشاہ دے ظلم اللہ مسلط کر دے سی۔ اور پنجویں برائی ولا منع الزکات، جیرے لوگاں زکات دیونا چھوڑ دیتی، اللہ دے نا دا حصہ بندائی تے دیونا چھوڑ دیتا، الا حبس علیہم القطر، اللہ انہاں دے اتے بارشاں نو روک گھنسی، رحمت دیاں بارشاں ونیاں رکوے سن۔ اور نبی علیہ السلام نے فرمایا او لوگ تا اس سے 10 دن جو کدائیں بھی انہاں دے اتے ایک قطرہ بھی بارش دا نازل نہ تھی وے، لیکن اگر دنیا دے اتے اے جانور تے پرندے نہ ہوندے تا کدائیں ایسے لوگاں دے اتے اللہ ایک قطرہ بھی بارش دا نازل نہ کریں دا۔ اے جیری بارش آسی بھی صحیح تا اے صرف جانوراں دی وجہ تو تے پرنداں دی وجہ تو آسی، یعنی جیرے اللہ دے نا دے حصہ نہیں کڑھیں دے او جانوراں تو بھی بدتر ہیں کہ انہاں دے واسطے بارش نہیں پئی ہوندی، جانوراں واسطے ہوندی پئی، انہاں دے واسطے اللہ بارش نہیں پہ دیندا، او تے اس تے حقدار ہیں کہ ایک قطرہ بھی نہ ڈھاوے انہاں دے تے بارش دا۔ اے جیری بارش آسی بھی صحیح تا صرف جانوراں دی وجہ تو کہ جانور کے تھیں بے گناہ نہ ہلاک ہو ونجا، تو دنیا دے اندر ہی اللہ دی طرفوں مختلف قسم دے عذاب آمنے شروع ہو ویندن۔ تو انسان اللہ دے نا دا جیرا حصہ بندا ہے مال دے اندر، سونے چاندی دے اندر، اس دے فصلاں دے اندر او دیونا ضروری ہے۔ اور زکات جیری ہوندی ہے او کیڑیاں چیزاں دے وچ، عشر کیڑیاں چیزاں دے وچ، سونا ہے، چاندی ہے، پیسے ہیں، اور کاروبار جیرا انسان تجارت کرندا ہے، کاروبار جیری چیز دا بھی کرے، بھاویں گولیاں ٹافیاں دا، نمکو دا، پاپڑاں دا کاروبار ہے، تے بھاویں کھاد دا ہے، بھاویں سپرے دا ہے، بھاویں جانوراں دا کاروبار ہے، بھاویں پٹرول دا ہے، گڈیاں دا ہے، کوئی بھی دنیا دی شے جس دا کاروبار کریندا ہے تا انہاں چیزاں دے وچ زکات ہوندی ہے، پیسہ، سونا، چاندی اور کاروبار۔ سونا چاندی اگر صرف ہے 52 تولے ہوئے، سال گزر ونجے زکات ہے 40واں حصہ، سونا اگر 7.5 تولے ہے، سال گزر ونجے زکات ہے 40واں حصہ، اور اسی طرح پیسے ہیں اگر 52 تولے چاندی دی قیمت دے برابر ہیں تو انہاں دے وچ زکات ہے سال گزرن تو بعد۔ اور اسی طرح تجارت دا، کاروبار دا جیرا سامان ہے اگر اس دی مالیت بھی 52 تولے چاندی دی قیمت تک پہنچ دیئے، سال گزر دے تو اس دے اتے بھی زکات ہونی ہے۔ اور اے اس وقت ہے جیلے صرف ایک چیز ہوئے، اگر ہے سونا اور نال تھوڑے جی چاندی بھی ہے، سونا ہے نال تھوڑے جے پیسے بھی ہیں جیرے جمع پہن، انہیں نہیں کہ آندین اور فوراں لگ ویندن ضرورت تے او نہیں، جیرے جمع پہن، اکثر عورتاں دے کول گھراں دے اندر جمع پہ ہوندن پیسے کہ فلانے ٹائم کم آسن اور وہ کئی سال گزر ویندن انہی یار سانبے پیراندن۔ سونا بھی ہوندا ہے، تھوڑا جیا سونا ہوئے نال پیسے جمع پہ ہون، نال تھوڑی جی چاندی بھی ہوئے، تھوڑا جیا کاروبار دا بھی کوئی سامان ہوئے، نال سونا یا چاندی جو کچھ شے ہوئے، بھاویں جتنی مقدار چی ہوئے، وات انہاں دی مقدار دا حساب نہیں، وات قیمت دا حساب آویندا ہے۔
اکثر یہ مسئلہ وہ ہوتا ہے کہ جس دے اندر اکثر عوام نو غلطی ہوندی ہے، بے سارے کول تا سونا ہی تھوڑا جہا ہے تے چاندی بھی تھوڑی جی زکات نہیں آندی۔ اگر دوہائی چیزاں تھوڑیاں ہیں یا نال تھوڑے جے پیسے ہیں تو وقت مقدار نہیں، وقت مالیت دا حساب ہو سی۔ وقت ڈٹھا ویسی انہاں دی قیمت 52.5 تولے چاندی دی قیمت نو پہنچ دیئے یا نہیں، اگر پہنچ دیئے سال گزر گیا زکات لازم تھی ویندی ہے۔ اکثر اس مسئلے دی سمجھ نہیں ہوندی اور لوگاں دے زکات لازم ہوندی ہے لیکن دین دے پہ ہوندے۔ اسی طرح عشر ہے، زمین دی جیری بھی پیداوار ہے۔ اللہ پاک نے فرمایا وَمِمَّا أَخْرَجْنَا لَكُم مِّنَ الْأَرْضِ، زمین دے وچوں جیری بھی چیز اساں تواڈے واسطے پیدا کیتی ہے، جیری بھی پیداوار، اس پیداوار دے وچوں تساں حصہ کرنا ہے، عشر ہے۔ کنک ہے پیداوار ہے، اس دے وچوں عشر ہے۔ کپاہ ہے پیداوار ہے، اس دے وچوں عشر ہے۔ باجرہ ہے، مکئی ہے، مونگی ہے، جوار، حتیٰ کہ جڑا گھا رادھا ویندا ہے اپنے حساب نال جڑا گھا راندے ہاں، ایک ہوندا ہے گھا جڑا لگا تھی آندا ہے کھالاں دے اوتے، کپاہ رادھی وچے گھا تھی پیا، کماندا دے وچے گھا تھی پیا، او خود جڑا لگا گھا تھی پوندا ہے او مراد نہیں، کیونکہ اس نو انسان پلیندا نہیں بھئی اس نو پانی لاواں جو تھوڑا ہور تھی وے، بلکہ اس نو انسان ختم کریندا ہے جو اس نو کپاں سپرے کراں جو اے گھا سڑ ونجے۔ جیڑا گھا خود انسان رہندا ہے اور اس واسطے زمین نو معین کر گیندا ہے بھئی اس زمین تے میں فلانی شے رادھی ہوئی ہے وہ تو اس نو پانی بھی لے سی، اس دی رکھی کرے سی، او گھا بھی ہن اس زمین دی پیداوار بن گیا۔ اور اللہ پاک نے فرمایا جیڑی بھی زمین دی پیداوار ہے اس دے وچوں عشر کرنا ہے تساں۔ کوئی بھی چیز زمین چوں پیدا ہوئی، اگر پھل ہیں انہاں دا جڑا پھل تھی سی، درخت ہیں انہاں دا پھل تھیندا ہے تا پھلاں دے وچوں عشر کرنا پوسی۔ تو اے چیزاں عشر دیاں کہ جیڑی زمین دی پیداوار اس دے وچوں عشر کرنا ہے۔ اور عشر زکات اس دے مستحق کون ہیں؟ اللہ پاک نے قرآن پاک دے اندر انہاں دا ذکر فرمایا انما الصدقات للفقراء والمساکین والعاملین علیہا، کہ انہاں زکات، صدقات، عشر وغیرہ انہاں دے مستحق او لوگ ہیں جڑے مسلمان ہون اور فقیر ہیں، کہ تھوڑا بہت کھان پیون دا ہے گھر دے وچے لیکن غریب ہیں، مساکین جن دے کول کوئی شے بھی کھان دی کوئی نہیں، بالکل غریب، بالکل خالی ہاتھ، مسلمان ہونا اور نال غریب ہونا اے شرط ہے۔ والعاملین علیہا، اور جیرے زکات نو وصول کرنا والے ہیں، پہلے دور دے اندر مسلماناں دے حکمراناں دی طرفوں بندے معین ہونے ہیں کہ تساں ونجو لوکاں کولو زکات وصول کرو، ہن او جلے 24 گھنٹے ٹائم دیندے پین لوکاں کولو زکات پہ وصول کرنے تو انہاں ہی تاخر کچھ ہے کھاونی ہے، انہاں دے بال بچے بھی انہاں نو کچھ ہے کھلواونی ہے۔ تا شریعت قرآن نے حکم دیتا کہ انہاں نو بھی جتنی انہاں محنت مزدوری کیتی، جتنا انہاں زکات کٹھی کیتی، کام کیتا، مسلمان حکمران اسے زکات دے مال دے وچوں انہاں نو بھی کچھ نہ کچھ حصہ جیڑی انہاں دی مزدوری بندی ہے، دہاڑی کھانچا بندی ہے، او انہاں نو دیسی۔ والمؤلفت قلوبہم، جیڑے مسلمان بھرات اور نویں کوئی مسلمان ہوئیں، کفر چوں اسلام والے پاسے آئیں، اسلام نہیں مائل ہوئیں اور غریب ہیں تو انہاں دا بھی خاص خیال رکھنا ہے۔ وفی الرقاب، اور گردن چھڑاؤن دے اندر پہلے دور دے اندر غلام ہونے ہیں، کوئی غلام ہے اور آزاد ہونا چاہتا ہے اور توانو آدھا ہے مینوں پیسہ دی لوڑ ہے، میرا مالک آدھا ہے کہ اتنے پیسے مینوں دے چاہتا میں تینوں آزاد کر دے سا، مہربانی کروا، امداد کروا، تو اس غلام نو آزادی دلوان واسطے بھی زکات دا مال لے سکتے ہو۔ والغارمین، اور کوئی بندہ جڑا بہو مقروض ہے، اتنا مقروض کہ اگر اس اپنا قرضہ لہاؤن تے آوے تو ہر شے اس دی ویندی ہے، گھر دا ہے، سب کچھ ہے، لیکن اتنا زیادہ قرضہ اس تے چڑھ گیا جو قرضہ لہیندا ہے تو سارا کچھ اس دا قرضے چ ویندا ہے، تو اے بندہ بھی زکات دا مستحق ہے، اس نو بھی زکات دے وچوں حصہ دیو۔ وفی سبیل اللہ، اللہ دی راہ دے اندر، اللہ دی راہ تو مراد مجاہدین جڑے جہاد پہ کریں انہاں کول سامان کم ہو گیا ہے، انہاں نو بھی زکات دا حصہ دیو۔ اسی طرح جڑے لوگ دین دا علم حاصل کرن واسطے گھروں تو باہر نکلے ودن مدارس دے اندر، تو او بھی اس فی سبیل اللہ دے حکم دے اندر شامل ہیں کہ انہاں نو بھی
زکات دے اندر عشر دے اندر حصہ دیو. مدارس ہر علاقے دے اندر مدارس موجود ہونے، دین دی خدمت کرندے پے ہونے، دین دا علم بچوں نو سکھویندے پے ہونے. انہاں دے وچ کئی بچے ایسے ہونے جڑے بیچارے یتیم ہونے، غریب ہونے، اور انہاں دا سہارا ظاہری طور تے وہ مدرسے ہونے. مدرسہ دی طرف انہاں نوں روٹی بھی ڈیندی ہے، کتاباں بھی ڈینیاں، انہاں نوں سبق واسطے ساری جڑی سہولیات ہونیاں تعلیم واسطے دتیاں وینیاں، اخراجات ہونے. تب مدارس دا بھی انسان حساب کرے اور مدارس تے بھی انسان اپنے اللہ دے نام تے جڑا حصہ بندا دتا کرے. ساڈے اپنے قریبی علاقاں دے وچ درسگاہ سلام سوراب والے تے مدرسہ بچاں دا اس وقت ہی تقریباً 3.5 لاکھ روپیہ اس تے ادھار ہے کریانے دا جڑے یعنی کہ بچوں واسطے کھون پیون دے چیزاں، خوراک، آٹا، کھنڈ وغیرہ یہ چیزاں آندیاں گئی ہیں. 3.5 لاکھ روپیہ تو اس دا ادھار ہے. باقی ہور جتنے اخراجات ہونے تو یہ جتنے بھی قریبی مدارس ہیں انہاں دا بھی خیال رکھنا چاہیے. اور وابن السبیل اللہ پاک نے فرمایا جڑے مسافر ہون کوئی اور انہاں کولوں کوشش کو نہیں رہی، گھر بے شک پیسے ہیں لیکن ہون اتنے خالی ہاتھ تھی گئے، گھروں منگوا ہی نہیں سکدا، تو یہ مسافر بھی زکات دا اور عشر دا مستحق اس نو بھی دے سکدے ہو. یعنی مسلمان ہوئے اور اس وقت وہ غریب ہو چکا ہے تو اس نو زکات اور عشر دے پیسے جو دیونا ہے. اللہ پاک جو کچھ سنا اس دے مطابق عمل دی توفیق عطا فرمائے.